میرے آقا نے پھر فرمایا میدان بدر کی طرف جانے ہیں. حضور نے فرمایا ہمیں جانا چاہیے کہ نہیں؟ مقداد بن اسود جواب دے دیتا، لیکن حضور نے فرمایا پھر بتاؤ اشیرو، پھر مجھے مشورہ دو، جانا چاہیے کہ نہیں؟ حضرت سعد بن معاذ پھر کھڑے ہو گئے. حضرت سعد بن معاذ پھر کھڑے ہو گئے. عرض کی تھی حضور ساڑھے کو پوچھتے ہو؟ فرمایا ہاں تھوڑے کو ہی تو پوچھنا، دسو جانا چاہیے کہ نہیں؟ لاؤ جی، یہ غلام ہوتے ہیں. غلام وہ نہیں ہوتا جو حالات کا رونا روئے. او مولانا صاحب حالات نہیں ٹھیک، اور میں کہا حالات دیا پترا، حالات ٹھیک کدو ہوئے؟ یہ حالات ٹھیک ہی تو نہیں ہوئے جو برما دی مسلمان عورتوں دے کباب بنا کے لوگ کھا رہے. اے 2 دن پہلے دی خبر ہے، اقوام متحدہ دی خبر ہے، برما دے حالات کوئی نہیں ٹھیک. اتنے لوگوں کو قتل کیتا جا رہا، اتنے زبردستی مشقت کی لائی جا رہی، اتنے عورتوں کو ذبح کی. اے 2 دن پہلے دی نوائے وقت خبر لگی ہوئی سی، میں اپنی ڈائری چ لکھی. یعنی سال پچھلے رمضان بھی یہی خبر آئی، ہن رمضان بھی یہی خبر آئی. کوئی دنیا ہوتے نہیں جڑا برما دے مسلمانوں دی گل کر. کوئی بندہ، کوئی دنیا ہوتے مسلمان کوئی نہیں جڑے برما دے اور سکے ہوئے جسم والے مسلمانوں دی بھی کوئی گل کرے. ٹھلے جسم دی تے لوگ کر دین، اور عربیاں دے نال تے لوگ جو کہ سعودی عرب نال کھڑے ہو جاندے کیونکہ اتھوں ریال آندے. ہاں جی، انہاں دی مدد واسطے تے لوگ چل پاؤندے، لیکن برما دے سکے ہوئے جسم مسلمان نے کنے برد کر؟ انہاں نوں کس نے دلچسپی انہاں نال مسکیناں نال، اور انہاں دے بچے انہاں دے کتےاں دی طرح انہاں نال کیتا جا رہا. انہاں دی کوئی نہیں. بس میں اس واسطے گل کر رہا کہ بدر دا یوم اسی صرف رسم نہیں منا رہے تھے. حاجی صاحب قبلہ ویسے بھی اتنے رسم نہیں کرتے، اتنے کہتے ہیں دین بیان کرو. تو جڑا مولوی ممبر تے بیٹھ کے دین نہ بیان کرے اور پھر حالات دا رونا روے، کیوں جی؟ اور پھر حالات دا رونا روے، اور پھر انہاں منحوساں واسطے دعا بھی منگے تے جنہاں ممتاز قادری نو پھٹے تک لے گئے. ہاں جی، اور یار دسو ممتاز قادری ہسدے ہسدے دنیا تو گیا، توجہ، ہسدے ہسدے گیا. تے جڑے ممتاز قادری دے دشمناں واسطے دعا منگدے یا اللہ انہاں نو صحت دے. اے ممتاز قادری اسی تے کچھ نہیں کیتا، اے تے ممتاز قادری تانوں پے گیا. ہاں، ممتاز قادری تانوں پے گیا، اسی تانوں کچھ نہیں کہنا. اسی تے روندے رہے، فریاداں کردے رہے. ذلیلو باہر جا کے بہانے بنا کے بہ گئے پاناما لیگ سے. پترو تانوں کنے کہ سی حضور دے عاشق نال متھا لاؤ. گناہگار ہونا اور بات ہے، ہاں گناہگار ہونا اور بات ہے. قیامت والے دن بھی میرے آقا آون گے تو گل بنے گی. ہاں، یہ مت کوئی سمجھے کہ دو مولوی خادم جڑی 2 پگڑیاں بن لیاں تے 2 نمازاں پڑھ لیاں تے مولوی خادم جناب 2 مرید ہو گئے تے مولوی خادم بڑا. نہ قیامت والے دن بھی میرے آقا آن گے تو گل بنے گی. وانا اول الناس خروجا اذا بعثوا وانا قائد اذا وفدوا وانا خطیب اذا انصتوا وانا شفیع اذا حبسوا وانا مبشر اذا یئسوا الکرامۃ والمفاتیح یومئذ بیدی ولواء الحمد یومئذ بیدی. حضور نے فرمایا سب تو پہلے قبر انور چو میں باہر آنا ہے. وانا اول الناس خروجا اذا بعثوا وانا قائد اذا وفدوا. حضور نے فرمایا جب ساری دنیا اللہ دی بارگاہ وچ پیش ہوئے گی قیادت میری ہوئے گی. کیوں جی؟ کس منہ نال اج جڑے حضور دی عزت تے گل نہیں کرتے، کس منہ نال کہن گے قیامت نو حضور میں پھس گیا میں پھس گیا؟ یہ تے ممتاز قادری کہے گا نا. ہاں جی، جڑا اس فقیر نال کھڑا بھی نہ ہو سکا جان دینی تے اور بات ہے، وہ کس منہ نال قیامت والے دن حضور دی قیادت چلے گا؟ میرے آقا فرمان گے اوے جان تے بڑی دور والی بات ہے، جنہیں پھندے ہوتے بھی لبیک کیا تو اتنا کھڑا بھی نہ ہو سکے؟ جیسے پھندے ہوتے بھی لبیک جڑا جان پا گیا نا، اے ممتاز قادری پا گیا. ہاں جی، اے لبیک ایویں نہیں ہر بندہ اٹھ کے ہاں سینہ تاندا ہے. اے سینہ ممتاز قادری تسی تے میں تے مسیتی بیٹھے ہاں. پھندے ہوتے بندہ کھڑا ہوئے، پھندے ہوتے تے نال ارد گرد مرزائی کھڑے ہون تے حکومت بھی انہاں بدکاراں دی ہوے جڑے یہودا نصارا تے کہن تے ممتاز قادری نو پھٹے لے جا رہے ہون تے اس ویلے ممتاز قادری پھندا پا کے تے جلاد نو کہے اوئے میری ایک آرزو ہے آخری، او میری پوری کر دینا. انہیں کیا کی؟ انہیں کہا جدو تک میں لبیک یا رسول اللہ دا نعرہ پورا نہ کرا پھٹا نہیں چھکنا. تس سارے بولو یا رسول اللہ.